نات خان اللہ تینوں نے ایک سالے بچے دی پیار حضور دی نات لڑکینا انہوں پیار ہے اینا جیس ماشاءاللہ ماشاءاللہ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے اس دی عظمت سمجھے ویچ کی میں آسیا روز محشر جو رب نو منا جان دے جملہ سنیا جے جس دی زلفان ولے آنکھیں خدا والقمر گئے پشامی تے مکھ والزہا جس دی زلفان ولے آنکھیں خدا والقمر گئے پشامی تے مکھ والزہا نات خانہ خطیباں دے وسوچ نیا نات خانہ خطیباں دے وسوچ نیا اس دی تعریف قرآن سنا جان دے نات خانہ اللہ تینوں نے ایک سالے بچے دی پیار حضور دی نات لڑکینا انہوں پیار ہے اینا جیس ماشاءاللہ ماشاءاللہ گل سنیا جی جس دی زلفان واللیل آنکھیں خدا والقمر کے پشامی تے مکھ والزہا نات خانہ خطیباں دے وسوچ نیا اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے اس دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دین یوکات تیزات ہے بھام حبشہ چو وکدا غلامہ ونجے بھام حبشہ چو وکدا غلامہ ونجے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے صحابہ دی گال بھی سن لو اوئے ہوئے تاریخ تا لنگ گئی فیس ڈبل ہو گئی ہاں جی فیس ہوگی ڈبل تاریخ اگے لنگ گئی بھائی ہاں جی تریوی ہو گئی توجہ ہے بے چلو جملہ سنو پیار والا اے بس اے جڑا جملہ ہے نا اے ہی تواڈے پیسے نے تے ہی میرے پیسے توجہ کر جملہ بڑا پیار والا اس نے یاراں دی وی شان دسدا ونجاں ہو گیا کا تو قربان دسدا ونجاں اس دے یاراں دی وی شان دسدا ونجاں ہو گیا کا تو قربان دسدا ونجاں بس نبی دے اشارے دی دیر ہوندیا بس نبی دے اشارے دی دیر ہوندیا ہر صحابی تتر من لٹا جان دے ہر صحابی تتر من لٹا جان دے کس قدر ہے بنایا
ہسی مصطفیٰ مصطفیٰ جان دیں یا الہ جان دیں فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے ماشاءاللہ بہت ہی پیارے نظم قاری صاحب نے سنائی ہیں۔ اگر آپ میرے چینل پر نیو ہیں تو میرے چینل کو سبسکرائب کر دیں، لائک کر دیں اور شیئر کر دیں۔ شکریہ۔